تو انہیں کہا حضور وہ سرفراز خان تے ویسے ہی تہاڈا دشمن ہے تے میں جدوں کہا نا میرے علی شاہ کول میں آیا تے انہیں تو مینوں کٹنا ہے تے پیر صاحب نے فرمایا اچھا میں تینوں ایک رکا لکھ دینا جا کے سرفراز خان نو کہیں رکا میرا پڑھا دیں او جدوں گیا نا سرفراز خان کو تو انہیں ویکھ دے انہیں کہا کتھے رہا انہیں کہا پیر میرے علی شاہ کو بیٹھا رہا انہیں کہا فلانے ٹمکانے تنخواہ میری لینا تے میرے علی شاہ کو بیٹھا انہیں کہا جناب اتنے غصے نہ ہو آج پیر میرے علی شاہ صاحب تانوں خط لکھیا انہیں جدوں خط پڑھیا نا تو اتھی ڈٹھا تے فوت ہو گیا وہ جدوں فوت ہویا تے وہ لوگاں کیا بھئی اے تو زہر دیتی انہوں کی کیتے انہیں کہا میں تے کچھ نہیں دیتا مسکین آدمی ہے اے پیر میرے علی شاہ صاحب نے رکا لکھیا ہوتا تے پیر صاحب نے انہوں لکھیا کیوے او آخر میں تو اس واسطے کہہ رہا اے اوڑک جڑا نا گڈی جتھی بھی چڑی ہوئے ٹوٹ جانی تے آج حضور دے آج لے ان کی پناہ آج حضور واسطے تسی اپنے ہاتھ تھکاؤ تے آج زبانہ تھکاؤ جنہوں تو آڑے میرے رون دیواری آنی نا قیامت نو حضور فرما دیں میں امت نو نہیں رون دیاں گا میں خود رو پاواں گا ایسے واسطے تسی لگے پھر دیں سمجھو اس گل نو ساڈی نو آج تسی روو حضور واسطے آج حضور دے دین دا کام تسی کرو آج اپنی زبانہ تسی تھکاؤ تے قیامت والے دن حضور فرما دیں میں خود رب دے سامنے رو پاواں گا دس ہوئے اعلیٰ حضرت فرما دیں اے دل نکل جانے کی جا ہے وہ کن آنکھوں سے دریا بہاتے جائیں تینوں سمجھ آئے اس گل دی تسی مڑ کے دلیلاں پوچھتے ہو حضور نال کہ جی اینج کرنا ہے نا ایتھے بغیر سوچے سمجھے حضور نال پیار کرو پیش حق مجدہ شفاعت کا سناتے جائیں گے اور آپ روتے جائیں گے اور ہم کو ہنساتے جائیں گے خدا نے وہ وسعتیں دی ہیں دامن محبوب کو جرم کھلتے جائیں گے اور وہ چھپاتے جائیں گے چلو ایسے یہی مقصد ہے اور کوئی مقصد نہیں ویل چیئر ہوتے بیٹھ کے تے اپنا جناب نہ دیہڑ ویکھی نہ رات ویکھی لوگ ایک مورخ لکھن لگے بھی اپنا ہاتھ جڑا ہو دا کام ختم کر دے گا ایک کنج ہو سکتا سی کہ 19,700 پولیس تے ایف سی تے جناب اسلام آباد پولیس ہوئے شیل دیاں گو جناب 12,000 شیل دا دیون اور جناب ایم جی دیاں تے کلاشن کوفن دیاں گولیاں چلان دے مولوی پھر بیٹھے رہے ہوتے یہ تے مورخ بھی نہیں لکھے گا اور کہے گا جھوٹ ہے نہیں ہو سکتا لیکن انج ہویا ہاں جی انج ہویا ایتھے تک آ گئے سن جتنا ہے منیر ساؤنڈ لکھے ہویا میں نو کہنے لگے جی ہوتے آ گئے میں کہا پھر کی ہویا آ گئے جلیا تو یا شہادت ہے یا گرفتاری ہے لیکن وہ زلزلو تک تے رسولوں نے بھی جانا پہندا ہے ہاں جی مدد اس ویلے آندی جدو زلزلو ہوئے اس تو پہلے مدد نہیں آندیاں جدو زلزلو ساڈا بھی ہویا کہ لو جی ہن تے گئے لیکن پھر مدد آ گئی پھر 1000 بندے 40 بندے دے اگے نس پے میں کہو انہاں نو کی ہویا کہنے لگے پتہ نہیں کی ہویا اسلام پھر کانڈ نہیں لگن دیندا جے بندہ جاوے اسلام واسطے جاوے اسلام یہ پکی گل ہے اسی تے اپنی اکھ نال ویکھ کے آیا سانو ہن کوئی ڈرائے اسی تے ڈرن والے ہن نہیں نظر اسی تے اپنی اکھ نال ویکھ کے آیا بالکل سانو کدی کوئی پریشانی نہیں ہے میرے 2 ہی پتر سن وہ بھی میں لے کے گیا ہویا سی کدی بھی پریشان میں تو پوچھے بھی نہیں مرے کے زندہ رہ میں آخر دن بھی میں نکا غائب ہی رہا میں کسی کو میں کہتے سن وہ نکا غائب ہے میں آخر چنگا شہید ہو گیا تو نال دی لاش لے کے لاہور جاواں گے مزہ آئے گا سانو تو کدی جڑا بندہ ایویں یرمو ہوئے تو اس نو کی پتہ ہے ناموس رسالت کا مسئلہ کیا ہوتا ہے ناموس رسالت کا مسئلہ یہ ہے ہاں جی 12,000 شیلوی ہوون جیسے کہ ستم کرے دھرا ہنر آزمائے تو تیر آزما ہم جگر آزمائے بالکل کدی بھی پریشانی نہیں ہے ہاں جی بالکل کدی بھی پریشانی نہیں تو انشاءاللہ پھر بھی موقع بنیا تو اسی حضور دے دین میں نہیں آنا لیکن ایک گھر میلی تسی یاد رکھنی اے ستیاں دین نہیں آنا میری تقریر سنن تو بعد جا کے تو او جی کنج مولویاں لے آنا ہے او مولویاں نو کی پتہ ہے حکومت کرن دا تسی مولویاں نو آن تے دیو میں تانوں سچی یہ گل کر رہا اے تے 50 قسم دے تواڈے کو ٹیکس لیندے نا فیکٹریاں کولو اسلام میں ٹیکس نہیں لوے گا صرف کہے گا 2.5% زکاة دیو ہاں صرف 2.5% اسلام لے کے تسی ویکھنا تا صحیح زکاة لین والا کوئی نہیں ہونا تسی عشر لوے گا اسلام صدقے لوے گا خیرات لوے گا فطرانے لوے گا اے جی سیل ٹیکس تے فلانے ٹیکس قوم نو تباہ کر کے رکھ دیتا مولوی 50 لاکھ ایک دن دا خرچہ ہے وزیر اعظم ہاؤس دا تے صدر ہاؤس دا کتنا ہونا ہے تے جناب وزیر اعلیٰ ہاؤس دا تے گورنر ہاؤس دا کتنا ہونا ہے انہاں گنڈیاں دے خرچے ایک دن بند کر دیو تے ادھا قرض تے اس دن لے جائے گا پاکستان ہاں میں تو سچی گل اے تے اسلام نو گالا مینوں کٹ دین اصل تے اسلام دے خلاف بول دین بھائی اسلام دی گلاں کرنا اقبال کہندا ہے جانتا ہوں میں ابلیس دی شورا مجلس شورا بلائی ابلیس نے او دے وچ ٹرمپ بھی آیا مودی بھی آیا اسرائیلی بھی آیا ہاں یما جناب دوسرا
برطانیہ والا بھی آیا، کینیڈا والا بھی آیا، تو وہ کہنے لگا جانتا ہوں میں کہ یہ امت حامل قرآن ہے۔ اقبال نے نہ یہ لکھیا ابلیس کا خطاب مجلس شورا، کہنا جانتا ہوں میں کہ یہ امت حامل قرآن نہیں۔ یہ راتی تلاوت سن کے جھومن کے صحیح، لیکن سویرے کہن کے قرآن دا نظام کن جانا؟ یہ قرآن دی گل کدی نہیں وہ کہندے ایویں مولی خادم لگا رہندا قرآن دا، کہندا جانتا ہوں میں کہ یہ امت حامل قرآن نہیں، ہے وہی سرمایہ داری بندہ مومن کدی۔ 70 سال ہو گئے قرآن نال مذاق کر دیاں، 70 سال ہو گئے قرآن نال مذاق کر دیاں۔ تے او وزیر اعلیٰ جڑا اس نے گل بھی نہ سنی، او زینب دے پیو دی، او دے سپیکر اپنے ہاتھ نال بند کیتا ہے۔ ایڈا بھی کوئی ہونا بڑا فرعون کہ مظلومہ تے مقتولہ بچی تے مظلوم پیو انہوں گل کرن دی بھی اجازت نہ ہوئے۔ تے میں جس اسلام دی گلاں کرنا نا او تے حضرت عمر نو ممبر اتے پوچھ لینا، دسو جی اے کرتا کتھوں بنیا؟ اے تے مطلب صحابہ تے پوری امت صحابہ دی کردے راہ نو نہیں پہنچ سکتی، تے جدوں حضرت عمر دیاں شانہ جائے بندے کو پوچھا جا سکتا ہے کتھوں بنیا جی کرتا، تے حضرت عمر اے نہ فرمان ناپ لو، انہوں پتہ نہیں میں عمر ہاں۔ ایک مظلومہ بچے دی تے مقتولہ بچی دے بند پیو دی گل بھی نہ سنے، اپنے ہاتھ نال سپیکر بند کر دے وے، جڑا او نال ایڈا ظالم ہے تے تواڈے میرے نال کتنا ظالم ہونا ہو بندہ، تواڈے بارے میرے او دے کی نظریات ہونے کہ اس قوم نو کس طرح برباد کرنا۔ تے جنہاں نو نہیں نہ سمجھ آندی انہاں نو ساڈی گل نہیں، انہاں نو قرآن و حدیث بھی نہیں سمجھ آندا، انہاں نو مسئلہ ختم نبوت بھی نہیں سمجھ آیا۔ ہاں جی اس تو بعد بھی جس بندے نو ناموس رسالت دا مسئلہ سمجھ نہیں آیا او مولی خادم دے گاٹے لگدا مڑ کے کہ جناب نہیں مولی خادم ڈاڈیاں گلاں کرنا۔ میں کہا جلیا ڈاڈی گل یہ نہیں کردا، میں تے وہی کچھ بیان کرنا جڑا قرآن تے حدیث وچ موجود ہے۔ ہاں جی تو بدل گیا تو بہتر کہ بدل گئی شریعت، اقبال بولیا، کہنے لگا تو بدل گیا تو بہتر کہ بدل گئی شریعت، کہ موافق تدرواں نہیں دین شاہبازی۔ اقبال کہندا ہے تے شاہبازاں دا دین سی، تو بدلیا نال شریعت بھی بدل گیا، اے شاہبازاں دا دین بٹیریاں دے موافق تے نہیں نہ ہو سکتا۔ ہاں جی ہاں جی میں جس دین دیاں گلاں کرنا ہو تے حضرت عمر نو نپ لیندا، ہاں میں جس دین دیاں گلاں کرنا ہو تے حضرت عمر دے سامنے مائی گل کرے تے حضرت عمر رو پیندے۔ مائی گل کی تھی حضرت عمر ملک شام تو واپس آ رہے، عبداللہ بن مسعود بھی نال تے مولا علی بھی نال۔ حضرت عمر فرمان لگے یار تسی علیحدہ ہو جاؤ، میں اپنی رعایا دی خبر لواں عمر دے بارے انہاں دا کی خیال ہے۔ حضرت عمر چل دے ایک مائی بڈھی دے خیمے چلے گئے، مائی ہوری اتنے بیٹھے، فرمایا مائی، انہوں نہیں پتا مائی نو اے ہی عمر ہیں۔ انہوں نے کہا مائی جان دی عمر کتھے؟ انہوں نے کہا سنیا ملک شام گیا، اس تو زیادہ میں نو ضرورت بھی کوئی نہیں عمر دے بارے کوئی جانن دی۔ حضرت عمر چونک ہے، فرمایا مائی خیر ہے عمر نال اتنی ناراض ہیں؟ انہوں نے کہا ناراض نہیں ہونا، جدوں دا حکمران بنیا میرے خیمے خبر لینی نہیں آیا۔ حضرت عمر فرمان لگے مائی تینوں پتہ نہیں اتنی وڈی سلطنت ہوتی تے تیرے خیمے کیویں عمر آ سکتا سی؟ تے مائی نے کیا عمر نو جا کے پیغام دیویں اتنی سلطنت رکھے جے دے خیمے جا سکدا، باقی چھڑ دیو۔ اے مائی نے حضرت عمر دے سامنے گل کی تے پتہ ہے پھر حضرت عمر یہ نہیں فرمایا بھائی نپ لو مائی نو، فرمایا واہ عمرا، آپ اتنے کھڑے ہو کے رون لگ پے تے فرمایا واہ عمرا واہ عمرا، فرمایا واہ عمر واہ عمر، اے مائی تیرے نال ڈاڈی گل کر گئی۔ تے مائی دی گل سن کے جنہ دی نگاہ نال سورج بھی بے نور ہوئے، اتنا جلال ہوئے، جدا خط دریائے نیل سٹیا جائے تے او بھی چل پوے، زمین تے ڈنڈا مارن تے زمین ہلتی بند ہو جاوے، تے تیل رڑیا ہوئے تے لونڈی رو رہی ہوئے تے فرمایا زمین تیل باہر کڈ، اتنی شانہ دے مالک ہون تے مائی گل کرے تے عمر رو پون، تو بھی خیمے والی مائی۔ میں اس اسلام دیاں گلاں کرنا، اے اسلام تخت تے آئے گا تے غریباں دی گل ہوئے، بس میں کدی بھی نہیں کہا مولویاں نو لیاؤ پیراں نو لیاؤ فلانے نو لیاؤ، میں کہندا محمد عربی دا دین لیاؤ، بس اس دین تخت تے لیاؤ۔ ہاں بالکل اسی تسی جیڑی ڈیوٹی لائی مولی خادم دی ڈی چاؤ کہ جھاڑو دے، تسی کہنا جھاڑو دے تھے میں جھاڑو دے اندر اسانو کی کرنا ہے؟ خدا نے وہ بندے اتے آؤ حضور دا دین لے آؤ۔ صدیق اکبر دنیا تو جان لگے تے 2 چادراں فرمایا نویاں لے لینا تے ایک چادر آپ دی بیماری دی حالت جو تے پئی سی، ام المومنین حضرت عائشہ نے فرمایا دھو کے مینوں پوا دینا۔ ام المومنین رو پئیاں، انہاں کہا ابا جی اسی اتنے تو کمزور نہیں نا تانوں پورا کفن نہ دے سکیے۔ فرمایا بیٹی نہیں، جس مقام تے میں جا رہا ہوں تے کپڑے نہیں پوچھے جاندے کہ کیڑے پا کے تو آیا۔ اتنی شانہ دے مالک ہوون، اسلام مقروض ہوئے قیامت تک صدیق اکبر دا۔ حضور فرماندے میں سارے دے قرضے اتارے، صدیق کا قرضہ نہیں اتاریا۔
اتنی شانہ دے مالک ہون حضرت عمر کمن او دل نالی نیکی دے دے جدو تو مرتدین دے خلاف لشکر بھیجا تے منکرین ختم نبوت دے خلاف او نیکی دے دے یا غار والی نیکی دے دے عمر دیاں ساریاں نیکیاں لے لے اتنی شانہ دے مالک ہون تے دنیا تو جاندیاں کمن نہیں مینوں کپڑے اچھے نہیں چاہیے یہ تو قبر وچ پوچھا جائے گا صدیق دے اعمال کیڑے میں اس اسلام دیاں گلاں کرنا ہاں جی افضل الخلق بعد الرسول ہون حضرت سیدنا صدیق اکبر تنخواہ لئیے پتہ ہے تانوں تنخواہ لے کے لیکن تنخواہ کتنی لئی جڑی عام ایک مزدور دی تنخواہ سی مدینہ منورہ چ انہاں دیاں گنڈا گردیاں ہی نہیں مکدیاں باہر جا کے ایک لاکھ ڈالر دی رات ایک کمرے گزار دین جس قوم دے تھار دے بچے بھوکے مار رہے ہون صدیق اکبر ایک دن اپنی بیوی نو کیا فرمایا آج مٹھے تے دل کردا انہاں کہا مٹھا کتوں لے آوی تنخواہ ہی نہیں اتنی لبدی مٹھا تو میں نہیں پکا سکتی کچھ عرصے بعد صدیق اکبر دے سامنے انہاں مٹھا رکھیا تے فرمایا آج یہ مٹھا کتوں آ گیا انہاں کہا جڑی تنخواہ لبدی نا تھوڑا تھوڑا میں بچاندی رہی صدیق اکبر مٹھا نہیں کھادا اٹھ کے چلے گئے بیت المال دے خزانچی کو فرمایا صدیق کی اتنی تنخواہ کم کر دو میں اس اسلام دی گلاں کر توجہ جی توجہ صحابہ دے ذائقے زبان دے نہیں سن تواڈے میرے کوئی 20 قسم دے کھانے کھائیے تا ذائقے بدلنے 20 قسم دے کپڑے پائیے تا ذائقے بدلنے صحابہ کو کوئی یہ سمجھتے کوئی مخلوق ہی اور سی نا اوہی جناب 6-7 فٹ دے صحابہ دے قد سن ہاں جی انہاں دے بھی بچے سن انہاں دی زباناں دے ذائقے بھی سن او حکمران بھی سن سلطنتاں بھی ہوئیاں قیصر و کسرا بھی فتح ہوئے تے 36 پیوند لگے ہوئے حضرت عمر بیت المقدس چلے گئے 36 پیوند لگے سن جدو مائی نال گل کر رہے سن اس ویلے خیمے میں 36 پیوند لگے ہوئے سن تے مائی جدو حضرت بعد وچ آئے نا عبداللہ بن مسعود تے حضرت علی انہاں کہا السلام علیکم یا امیر المومنین تے مائی چونکی مائی سر نو ہاتھ مارن لگ پئی میں عمر دے سامنے اتنی ڈاڈیاں گلاں کیتیاں پر میں مائی نہیں تیرا حق بندا سی تو عمر دے خلاف گل کر دی عمر آیا جی نہیں تیرے خیمے دھی بھی قتل ہو جائے زیادتی تو بعد قتل ہو جائے اس دے پیو دی گل سننا بھی روادار نہ ہومن اے تسی چاہندے ہو اوہو نگی چادر تان کے سو گئے پاکستانی نگی چادر تان کے سو گئے مالک چور پچھان کے سو گئے لٹن والیاں رج کے لٹیا جاگن والے جان کے سو گئے بس اے ہویا ہے سارے نو پتا ہے بندہ کون ہے لیکن نگی چادر تان کے سو گئے انہاں کیا نہیں جی زینب کئی زینبہ لٹیاں گئیاں یہ تو ایک زینب دا واقعہ آیا کئی زینبہ لٹیاں گئیاں انہاں زینبہ ڈاکٹر عافیہ صدیقی دی ماں اثر تو لے کے عشاء تک میں نے داستان سنان دی رہی کہندی تو اگر 10 دن بھی رویں تو میری داستان نہیں مگنی کہنے لگی پہلے ہی تو بندہ آیا جی میری گل سنی میرے نہ تو فوٹو کھچان آنے لو وہ گھر دا سارا سامان وک گیا ایک مکان انہوں دا رہ گیا تو کہنے لگی میرے کو تو ڈالر لے کے عافیہ صدیقی نہ گل کرانے تو ڈالر بھی پاکستانی لینے تو ویچی بھی ہے نا جناب بلگرام ایتھو کراچی ایئرپورٹ تو نپائی انہوں نے دی وہ دا پتر بھی میں نے ملیا دی عمر 20 سال ہے 16 سال کڑی نو ہو گئے قید اس ویلے 5 سال دی عمر سی آج ہمیں انسانیت کے لوگ درس دیتے ہیں میں اس منڈے کو پوچھا میں کہا تو 3 سال جدو بلگرام بیس ہوتے رہا قید اپنی ماں نال تے تو اپنی ماں دے نال رہا ہے کمرے وہ کہنے لگا جی میں نے تو ایئرپورٹ تو بنا لیدا کر دیتا سی میں کہا پھر امریکی جڑے سانو انسانیت دے درس دیندے تیرے نال کی رویہ سی انہاں دا وہ بچہ میں نے کہنے لگا دی عمر 20 سال ہے وہ کہنے لگا میں کمرے جس سے اکیلا قید سی میری بہن دوسرے کمرے قید سی وہ دی عمر میرے حال 3 سال ہونی تے ادی عمر 5 سال ہونی تے جڑا دودھ پیندا ہوتا بچہ سی انہاں کھس کے اسے ویلے زمین تے مار دیتا سی ہمیں عمل کے درس جو دیتے ہیں ان کی میں بات کر رہا ہوں وہ کہنے لگا امریکی فوجی جدو میرے آندے سن نا کمرے تے میں نے فٹ بال بنا دے سن کوئی ٹھڈا مار کے اس کونے چھوڑ دیندا سی ادھروں ٹھڈا مار کے اس کونے چھوڑ دیندا اے انسانیت جڑے سانو درس انسانیت دے دین اے انسانیت جڑی میں اسلام دیاں گلاں کرنا حاتم تائی دی دھی ننگے سر حضور دے سامنے آئی قید ہو کے ایک ساڈی کڑی قید ہو کے گئی عافیہ صدیقی ایک حاتم تائی دی دھی حضور دے سامنے آئی اقبال کہندا دختر اکرا چوں نبی بے پردہ دید چادر خود پیش روئے او کشید حاتم تائی دی دھی جدو ننگے سر آئی تھی حضور نے یا المزمل والی چادر لا کے دے سر ہوتے دے دیتی میں اس اسلام دیا گلا حضور نے فرمایا کیا چاہتی ہو کہا جی مجھے رہائی دے دیں حضور نے فرمایا رہائی ہو گئی فرمایا اور کیا چاہتی ہو کہا ایک سواری دے دیں سواری کا خرچہ دے دیں میں ملک شام جانا چاہتی ہوں حضور نے فرمایا اس کو سواری بھی دے دو اس کو خرچہ بھی دے دو جب حاتم تائی کی بیٹی ملک شام پہنچی نا عدی بن حاتم بھائی کے پاس انہیں کیسی میں حضور دا کلمہ نہیں پڑھنا جدو یہ پہنچیاں نا تو انہیں کہا دسو مسلمانہ نے تو اڑے نال کیا کیتا
تے عدی بن حاتم دی بہن کہنے لگی انج نہیں مزہ نہیں آنا تو جا تے صحیح ایک باری ویکھتے تے حضور دا چہرہ انور کیوں جا حضور دیاں زلفاں کیوں جیاں حضور مسکراندے کیوں جان حضور گلاں کیوں جا کردے حضور دے ہاتھ کیوں جان حضور چل انج نہیں تینوں سمجھ آنی اوتھے ایک باری جا صحیح تو پھر میں بھی آ رہی ہوں کلمہ پڑھن تو چل میں تینوں لین آئی ہوں تیری ہر ادا پہ ہے جان فدا مجھے ہر ادا نے مزہ دیا کوئی تجھ سا ہوا ہے نہ ہوگا شہا